میں اوس نگر دا واسی آں، جتھے ظلم دا سورج چڑھدا اے، جتھے ماڑا ای اگ وچ سڑدا اے، جتھے ذہناں وچ غلامی اے، ظالم نوں نت سلامی اے۔ میں اوس نگر دا واسی آں، میں اوس نگر دا واسی آں۔ جتھے تکڑا سب تے بھاری اے، جتھے ساری قوم بھکاری اے، جتھے آوے گڈی آٹے دی، بچ جاوے گڈی آٹے دی۔ میں اوس نگر دا واسی آں، میں اوس نگر دا واسی آں۔ رل چور تے کتی جاندے نیں، رج منصف رشوت کھاندے نیں، جتھے ظلم دی بانی پڑھدے نیں، جتھے حق کرن توں ڈردے نیں۔ میں اوس نگر دا واسی آں، میں اوس نگر دا واسی آں۔ جتھے ظلم سہن دے عادی نیں، چل ہؤ کہن دے عادی نیں، جیہدے شر توں لوکی ڈردے نیں، فیر اوہدے ای پانی بھردے نیں۔ میں اوس نگر دا واسی آں، میں اوس نگر دا واسی آں۔ جتھے اج وی ماڑے روندے نیں، ہنجواں دے ہار پروندے نیں، جتھے گھر گھر وچ سیاپے نیں، جتھے رجدے وڈے آپے نیں۔ میں اوس نگر دا واسی آں، میں اوس نگر دا واسی آں۔ جتھے سینیاں دے وچ جالے نیں، جتھے خوف نے مارے تالے نیں، جتھے راج اے بس شیطاناں دا، جتھے حال نئیں کوئی پردھاناں دا، جتھے حال نئیں کوئی پردھاناں دا۔ اوئے میں اوس نگر دا واسی آں، میں اوس نگر دا واسی آں۔ جتھے کوئی قانون تے قاعدہ نئیں، جتھے سچی کرن دا فائدہ نئیں، جتھے کوئی قانون تے قاعدہ نئیں، جتھے سچی کرن دا فائدہ نئیں، جتھے وچ بازاراں رستہ نئیں، جتھے کوئی وی سودا سستا نئیں۔ میں اوس نگر دا واسی آں، اوئے میں اوس نگر دا واسی آں۔ جتھے دیندے دوش نصیباں نوں، جتھے دھکے نت غریباں نوں، جتھے الفت بک بک روندی اے، اوئے جتھے الفت بک بک روندی اے، جتھے نفرت بھنگڑے پاؤندی اے۔ میں اوس نگر دا واسی آں، اوئے میں اوس نگر دا واسی آں۔ ایہہ نظم نظمائی صفدر نے، ایہہ نظم نظمائی صفدر نے، اوئے گل سچی سنائی صفدر نے۔ مینوں لوکی پاگل کہندے نیں، اوئے مینوں لوکی پاگل کہندے نیں، میں کردا گل کواسی آں۔ میں اوس نگر دا واسی آں، اوئے میں اوس نگر دا واسی آں، میں اوس نگر دا واسی آں۔